محترم عزیز طلباء کرام، یہ اللہ کریم دی بہت وڈی سعادت ہے، خاص کر ساری جماعت جمعیت اشاعت التوحید و سنت ہوتے جو ہن انہاں مہینہ دے وچ پورے پاکستان کے جو معتدہ دنیا دے ہوتے اشاعت التوحید و سنت جتھا کوئی عالم موجود ہے تو قرآن مقدس دا درس اور دروس سے قرآن شروع ہوئی۔ یہ اللہ کریم دی مہربانی ہے جو اللہ کریم جیندے کولو جتنا کام گھنے چاہ ساری جماعت جمعیت اشاعت التوحید و سنت انہاں دے کولو اللہ کریم نے قرآن مقدس دی خدمت دا کام گھدے، سارے اکابرین علماء دے بند انہاں دے کولو اسا طالب علم انہاں دی طرز دے اتے جیڑی شے کوئی ساکو اللہ کریم سمجھ لیتی ہے تو وہی تساں حضرات دے سامنے انشاءاللہ یہ کریں دے ہیں۔ قرآن مقدس دے 4 حصے ہن حضرت شیخ حسین علی صاحب رحمۃ اللہ علیہ دی طرز دے اتے۔ حضرت شیخ حسین علی صاحب رحمۃ اللہ علیہ سارے بہت وڈے یعنی پیر استاذ الاساتذہ حضرت شیخ حسین علی صاحب رحمۃ اللہ علیہ انہاں دی طرز دے مطابق قرآن مقدس دے 4 حصے ہن۔ پہلا حصہ ہے جس دے بیان خالقیت باری تعالیٰ دا، یعنی خالق دا معنی ہے پیدا کرن والی ذات، پیدا کرن والی ذات ہے تو صرف اللہ کریم دی۔ خالقیت باری تعالیٰ دا کے معنی ہے پیدا کرن والی ذات ہے تو صرف اللہ کریم دی۔ اور وہ حصہ شروع تھیندے الحمدللہ رب العالمین دے کولوں سورت فاتحہ دی ابتدا دے کولوں اور تاں لگا ویندے سورت مائدہ دے آخر تک۔ اس حصے دے اندر اکثر مضامین ایو جہن جیرے بیان جنہ دے وچ خالقیت باری تعالیٰ دا بیان جو پیدا کرن والی ذات ہے تو صرف اللہ کریم دی، بھاویں مکھی ہوئے تو بھاویں ہوئے ہاتھی، انہاں دی کوئی نسبت یعنی چھوٹی وڈی شے کو پیدا کرن والی ذات صرف اللہ کریم دی ہے۔ اس حصے دے اندر سارا اکثر توحید مقدس دا ایو بیان ہو سی، اور پھر اس تو بعد دوجا حصہ سورت انعام دے کولو لا کے اور سورت دا پھر چنگا تا ایویں وہ لا دے ایندے تے اسا ہیلو کہے نہیں۔ الظلمات والنور اس دوجے حصے دے اندر ربوبیت باری تعالیٰ دا بیان ہے کہ پیدا کرن تو بعد ان کو حد کمال تک پہنچاون والی ذات ہے تو کہیں دی صرف اللہ کریم دی۔ نال صرف دا لفظ ضرور آکھڑے جو او آدھن ہی تے بھی دا آگے فرق ہوندے کہ ہی دا معنی صرف ہوا اور بھی دا معنی نال ہور بھی ہن، یعنی پیدا کرن والی ذات بھی اللہ کریم دی اور پیدا کرن تو بعد انہوں کو حد کمال تک پہنچاون والی ذات انہوں دے ساری ضرورتیں پوریاں کرن والی ذات بھی کہندی ہے صرف اللہ کریم دی۔ اور تریجا حصہ سورت کہف مبارکہ دے کولو شروع تھیندا پئے جن دے وچ ہے کہ تخت شاہی دے اتے خود متمکن ہے اللہ کریم، تخت شاہی دے اتے خود متمکن ہے، ان کو نہ کہیں دی ضرورت ہے وزیر مشیر دی، نہ کہیں مشیر دی، نہ کہیں وزیر دی، نہ کہیں بائے دی، آج ضرورتہ تو پاک ہے ذات صرف اللہ کریم دی، سب کچھ کرن والی ذات اسے دی۔ یہ تا سورت سبا تک، اور سورت سبا دے کولوں چوتھا حصہ ہے سورت قرآن مقدس دا جس دے وچ ہے نفی شفاعت قہری، نفی شفاعت قہریہ۔ نفی شفاعت قہری دا مطلب یہ ہے کہ کوئی سفارش کرن واسطے مشرکین دا خیال ہے جو اللہ کریم کو سفارش دی ضرورت ہے، سفارش کرا کے تے سارے ود کے ساکو بہشت دی گھن ویسن جہنم دے کولو ساکو بچا گھن سن۔ اللہ کریم نے فرمایا کوئی سفارشی دی میں کو ضرورت نہیں تے نہ کوئی سفارشی چاہیے ہے۔ یہ چوتھے حصے دے اندر نفی شفاعت قہری دا بیان ہے۔ یہ سورت سبا بھی اس چوتھے حصے دی ابتدا اتھوں تھیندی پئی ہے،
اور اس صورت مبارکہ دے کولو چوتھا حصہ ہے قرآن مقدس دا جن دے وچ ہے نفی شفاعت قہری دا بیان۔ پہلا کہ ہے خالقیت باری تعالی، اور دوجے حصے دے اندر ربوبیت باری تعالی، اور تیجے حصے دے اندر تخت شاہی دے اوتے خود متمکن ہے اللہ کریم، او کو نہ وزیراں دی ضرورت ہے نہ مشیراں دی ضرورت ہے۔ اور چوتھا حصہ سورت سبا دے کولو اس دے وچ نفی شفاعت قہریہ، اللہ کریم دے کولو کوئی زبردستی منواونا چاہے منوا سکدا نہیں۔ بعض دا خیال ہوتے جو بھئی نفی شفاعت قہریہ دا مطلب یہ ہوئے کہ اللہ کریم دے کولو کوئی زبردستی منواونا چاہے منوا سکدا نہیں، اللہ کریم کہے دے کولو مجبور نہیں۔ اے تہانے آپس دے اندر تعلق چار مضمونہ دا، پہلا خالقیت باری تعالیٰ، دوجا ربوبیت باری تعالیٰ، تریجا تخت شاہی دے اوتے خود متمکن، اور چوتھے حصے دے اندر نفی شفاعت قہری۔ اس صورت سبا مبارکہ انہاں عنوانات دے وچوں یعنی چوتھے حصے دی پہلی صورت، اور اے بھی یاد رکھو کہ ہر حصہ الحمد نال شروع تھیندا پیا نے۔ قرآن مقدس دا ہر حصہ الحمد نال، پہلے سورت فاتحہ کتوں شروع تھیندی پئی ہے؟ الحمدللہ رب العالمین، اور پھر اس تو بعد سورت انعام وہ بھی الحمدللہ الذی خلق السماوات والارض، الحمد کولو، اور پھر سورت کہف وہ بھی الحمدللہ الذی انزل علی عبدہ الکتاب، اور پھر سورت چوتھا حصہ سورت سبا وہ بھی شروع تھیندی پئی ہے الحمدللہ الذی لہ ما فی السماوات و ما فی الارض۔ چار حصے قرآن مقدس دے تے ہر حصہ الحمد نال شروع تھیندا پی ہے۔ پہلا حصے دے وچ خالقیت باری تعالیٰ دا بیان، دوجے حصے دے اندر ربوبیت باری تعالیٰ دا بیان، اور تریجے حصے دے اندر تخت شاہی دے اوتے خود متمکن ہے، کہہ دی اس کو ضرورت نہیں، نہ خلیفہ دی تے نہ کوئی وزیرہ مشیرہ دی، اور چوتھا حصہ سورت سبا دے وچ نفی شفاعت قہریہ۔ اچھا ہن ہے سورت سبا دا ما قبل دے نال تعلق اور ربط، سورت سبا دا ما قبل دے نال تعلق اور ربط۔ سورت سبا دے کولو پہلی سورت نے سورت احزاب، سورت احزاب، سورت احزاب مبارکہ دے اندر اللہ کریم نے مسئلہ بیان فرمائے یا ایہا النبی اتق اللہ ولا تطع الکافرین، اور سورت سبا مبارکہ دے اندر اللہ کریم نے اس مسئلے دی تفصیل کر کے کھول کے بیان کر لیتے۔ اس سورت سبا مبارکہ دے خلاصہ کہ سورت سبا مبارکہ دے اندر اللہ کریم نے جیرا مسئلہ بیان فرمائے وہ ہے ولا تنفع الشفاعہ، کہ سفارش تے شفاعت کہیں کو نفع نہ دے سی، کہیں دی سفارش کرن دے نال اللہ کریم مجبور تھی ونجے تے بھئی کہیں کو نقصان ادا پہ تے نفع، ایویں نہ ہو سی ولا تنفع الشفاعۃ عندہ الا لمن اذن لہ، اون کو اللہ کریم دے سی اجازت دیندے واسطے خود چاہتی، اور اللہ کریم دے کولو کوئی زبردستی سفارش کرا کے بنوا بھی نہیں سکدا۔ اس صورت سبا مبارکہ دا خلاصہ کہ اس صورت مبارکہ دے اندر اللہ کریم نے چند دلائل بیان فرمائے ہیں اس مسئلے کو سمجھاون واسطے نفی شفاعت قہریہ، انہاں دے واسطے چند دلائل اللہ کریم نے بیان فرمائے۔ اس صورت مبارکہ دے اندر اللہ کریم نے چار دلائل عقلی بیان فرمائے، چار دلائل عقلی، اور ایک دلیل نقلی اور ایک دلیل وحی اللہ کریم نے بیان فرمائی ہے سورت سبا مبارکہ دے اندر، اور چار شبہات دا جواب دیتے، مشرکین دے چار شبہ ہیں انہاں دا بھی جواب دیتا ہے، اور 8 طریقے تبلیغ بیان فرمائے اللہ کریم نے کہ تبلیغ کیویں کرنی ہے۔ ولا ایک باری توجہ دے نال سنو بھائی، خلاصہ اس صورت مبارکہ دا کہ ہے
اس صورت مبارکہ دے اندر اللہ کریم نے مضمون بیان فرمائے نفی شفاعت قہریہ، اور اس نفی شفاعت قہریہ دے دعوے کو ثابت کرنے واسطے اللہ کریم نے 4 دلائل عقلی بیان فرمائے، ایک دلیل نقلی بیان فرمائی، اور 4 شبہات دا جواب دیتا، اور 8 طریقے تبلیغ بیان فرمائے۔ 4 دلائل عقلی، ایک دلیل نقلی، اور اسی طرح 8 طریقے تبلیغ، 3 وچالے دے وچ اور 5 آخر دے اتے اللہ کریم نے بیان فرمائے پوری صورت دے اندر، اور 4 شبہات دا جواب دیتے ہیں۔ اور بعض شبہات ہیں انبیاء علیہ السلام دے متعلق، اور بعض جنات دے متعلق، بعض فرشتہ دے متعلق۔ حضرت سلیمان علیہ السلام تے داود علیہ السلام دے متعلق بھی مشرکین کو شبہ ہے، انہاں شبہات دا بھی اللہ کریم نے جواب دیتے۔ اس صورت سبا دے اندر مشرکین کو شبہ ہے حضرت داود علیہ السلام دے متعلق کہ داود علیہ السلام جیندے داود علیہ السلام دے یعنی ہاتھ دے وچ لوہا بھی نرم تھی ویندے، اینی اختیارات رکھ دے، لہذا سارا الہ تے معبود تے مشکل کشا ہے حضرت داود علیہ السلام۔ اللہ کریم نے اس دا جواب دیتا، فرمایا یہ سارے شہید اساں عطا فرمائے انہوں دا اپنا کمال نہیں۔ اور دوجا شبہ حضرت سلیمان علیہ السلام دے متعلق کہ سلیمان علیہ السلام جیندے ہوا بھی تابع، جن بھی تابع، اتنی مخلوقہ تابع، لہذا وہ بھی سارا الہ تے معبود ہے۔ اللہ کریم نے فرمایا کہ دیکھو تو صحیح جو حضرت سلیمان علیہ السلام دے تابع کی میں کوئی اس دے حکم دے نال چل دیا پیا ہے، میں خدا انہوں تابع کر دیتا ہی حضرت سلیمان علیہ السلام دے، وہ دا اپنا کوئی کمال نہیں اس واسطے۔ اور تریجا شبہ ہے جنات دے متعلق کہ جن عالم الغیب ہیں، اللہ کریم نے انہوں دے اس شبے دا بھی جواب دیتا کہ جن بھی عالم الغیب نہیں۔ اور چوتھا شبہ ہے فرشتہ دے متعلق کہ فرشتے بھی الہ تے معبود ہیں، مولا کریم نے اس دا بھی جواب دیتا کہ فرشتے بھی الہ تے معبود تے مشکل کشار ہیں، وہ بھی محتاج مخلوق ہے میری، یہ ساری مخلوق۔ اور دیکھو سورہ سبا دی، بسم اللہ